کچھ دے دو جس کو مرضی ہو ہم کو اسلم کو ہم جج جو مرضی ہو دے دو سب کچھ دے دو سب کچھ دے دو کیا سمجھتے ہو اپنے آپ کو مان دو مجھے دے دو سب کو دے دو سب کو دے دو دے دو دے دو دے دو Hala, please, Hala. Hala, please. Hala.